قادر مطلق، جس نے پیدا فرمایا آسمانوں اور زمینوں کو، قدرت نہیں رکھتا کہ پیدا کر سکے ان جیسی چھوٹی سی مخلوق؟ بے شک وہ ایسا کر سکتا ہے اور وہی۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم و شکر دے نال اج دا ولاگ کرنے شروع۔ مینوں پوری امید ہے تسی سارے ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے۔ تہاڈیاں دعاواں نال تہاڈا بھائی بالکل زندہ باد، شاندار، زبردست ہے۔ تے اج دا ولاگ کرنے شروع۔ ولاگ بیسیکلی کہ جمعے تے شروع ہو گیا ہے تے اج میں جیہڑا ویڈیو بنان لگیا، ہفتے دا دن ہو گیا تے رات دے 5 ہو گئے نیں، 4:45 ہو گئے نیں تقریباً۔ جسے مینوں اختتام کرنا چاہیدا ہے اللہ دے حوالے، اس میں آغاز کرن لگیا۔ اصل وچ میں جمعے دا شروع کیتا ہے تے اس توں بعد میں کم شروع، دو ترے کم کرنے ہے تے میں بزی ہو گیا ہاں۔ انہاں دی میں ویڈیو نہیں بنا سکدا ہاں، اس واسطے میں بزی ہو گیا ہاں۔ تے لیکن ایہہ ویڈیو میں جیہڑا ولاگ نا، ایہہ وی بڑا انٹرسٹ ہونا ہے، تسی پورا ویکھنا ہے۔ تے اگر تہانوں ویڈیو اچھی لگے، اینوں لائک، شیئر، سبسکرائب کر دیو، بیل آئیکن دا بٹن ارمان نال دبا دیو، تاکہ میری جیہڑی نویں ویڈیو آوے تہاڈے کول پہنچ جائے۔ پتہ نا تہانوں؟ پتہ ہے نا؟ تے دبا دیو فیر۔ فیر ملاں گے اک نویں ویڈیو نال، تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔ ہن میں کم چلاں۔ صبح کا وقت ہو اور موسم اچھا ہو اور چھت پہ بیٹھ کے یہ بندہ پڑھ رہا ہو تو کیا بات ہے۔ فبأي آلاء ربكما تكذبان۔ تم اپنے رب کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ یہ سورج، یہ آسمان، یہ درخت۔ اچھا، میں ایتھے بہہ کے یاسین پڑھنا پیا۔ اج جمعۃ المبارک ہے، تہانوں ساریاں نوں بہت بہت جمعۃ المبارک ہووے۔ تے میں یاسین ایتھے بہہ کے پڑھدا پیا۔ ایتھے ترجمے والی یاسین، ایتھے میں اک چیز ویکھی ہے، اوہ میں تہاڈے نال شیئر کرنا واں۔ قادر مطلق، جس نے پیدا فرمایا آسمانوں اور زمینوں کو، قدرت نہیں رکھتا کہ پیدا کر سکے ان جیسی چھوٹی سی مخلوق؟ بے شک وہ ایسا کر سکتا ہے اور وہی پیدا فرمانے والا، سب کچھ جاننے والا ہے۔ اس کا حکم جب وہ کسی چیز کا ارادہ کرتا ہے تو صرف اتنا ہی ہے کہ وہ فرماتا ہے اس کو، ہو جا، بس وہ ہو جاتی ہے۔ پس وہ ہر عیب سے پاک ہے، جس کے ہاتھ میں ہر چیز کی حکومت ہے اور اس کی طرف تم لوٹائے جاؤ گے۔ ایہہ دیکھیا جے، مطلب جیہڑا رب ہے نا، اوہ ہر چیز توں پاک ہے۔ اوہ جیہڑی میں ایتھے اک بندے نوں میسج کرنا چاہنا کہ جیہڑے بندے کہندے نیں، مطلب دوجیاں نوں آکھدے نیں، ایہہ میں اپنی ویڈیو دے حساب نال تہانوں دسنا پیا۔ بندے کہندے نیں دوجیاں نوں، وڈے یوٹیوبراں نوں، مینوں ایہہ کرو، مینوں فالو کرو، ایہہ کرو، پروموٹ کرو۔ جے اوہ اگر نہیں کردے تے بندے گھر آ کے ویڈیو بنان شروع ہو جاندے نیں، اوہ بندہ چنگا نہیں ہے، اودھر اسی گئے تو انج اے، انج اے۔ تے کامیابی کسے کول لئی نہیں جاندی، کامیابی خریدی نہیں جاندی، کامیابی بنائی جاندی ہے، کامیابی اللہ دی طرفوں ہوندی ہے۔ ایہہ اللہ مطلب جسے دین تے آوندا ہے نا، بس اللہ نے کہنا ہو جا، اوہ ہو جاندا ہے۔ اوہ جیہڑے بندے نوں اللہ نے کہنا نا، کسے فرشتے نوں کہنا، اوہ فرشتے نے تصدیق نہیں کرنی، ایہہ کیوں ہووے، کیوں ہووے، بس اوہ ہو جانا کم۔ اللہ نے کہہ دینا تے ہو جانا کم۔ اس توں بعد اینڈ تے بندے ویکھ لو کڈے کڈے بندے نیں، جسے چھوٹے ہوندے نیں تے وڈے ہوندے نیں، اپنی جیہڑی پچھلی زندگی نا بھل جاندے نیں۔ تے اللہ نے فرمایا کہ تسی لوٹ کے ساڈے ول ہی آونا ہے۔ دنیا دے کسے کونے دے دل ہی ٹر جا، آخر اوتھے جانا ہے۔ موت جسے ہونی ہے نا، موت رب کول جانا ہے۔ دنیا دے کسے کونے تے بھج کے ٹر جا، بچ نہیں سکدا توں۔ تے فیر اسی کیوں نہ چنگے کم کر لئیے اپنی زندگی تے؟ ایہہ زندگی جیہڑی ہے نا، اسی چلنے پئے، پھرنے پئے، ساہ ساڈا چلدا پیا، ایہہ بڑی وڈی نعمت ہے۔ رات میں اک بیان سندا پیا مولانا ثاقب رضا مصطفائی صاحب دا، چھوٹا جیہا کلپ ہے 30 سیکنڈ دا۔ اچھا، انہاں نے فرمایا کہ اک بندہ ہا، اوہدیاں جیہڑیاں پلکاں نیں نا، ایہہ میں بند کر چھڑی اے، ایہہ کھول چھڑی اے، بند کھول چھڑی اے۔ اچھا، اوہدی جیہڑی بندے دے پلکاں نیں جیہڑیاں، ایہہ مطلب فری ہو گئیاں، اوہ اپنی مرضی نال بند نہیں کر سکدا ہا۔ اوہ ڈاکٹر اوہدیاں پلکاں صبح صبح ہوندی نا، انج کردے تے ٹیپ لا کے کھول چھڑدے صبح ہوندی، تے راتی انج ٹیپ لا کے تھلے کر چھڑدے، واہ شام ہو گئی، سوں جے۔ اوہ بندے کول پیسہ ڈھیر ہا، بادشاہ کہہ لو۔ اچھا، اوہنوں بندیاں نے پچھیا کہ تیری ساریاں توں وڈی خواہش کی ہے؟ اوہ کہندا میری ساریاں توں وڈی خواہش ہے نا، جے کوئی لگے لگدا ہے، پیسے لگدے نیں لگن، سارا کجھ لگے، میں اپنی مرضی نال پلکاں کھولنا تے اپنی مرضی نال بند کراں۔ اسی ایہناں نوں کدے سمجھیا ہی نہیں۔ اللہ نے کڈی وڈی مشینری دتی ہے۔ اسی اپنیاں اکھاں اپنے آپوں بند کرنے آں، آپوں کھولنے آں، اپنے ہتھاں نال کیہ کجھ کرنے آں، پیراں نال چل کے کتھے کتھے جانے آں، تے اسی فیر وی شکر نہیں کردے۔ شکر اسی جنا کریے نا، اونا تھوڑا اے۔ جنا دل اے کرو شکر، رب دا شکر بندہ نہیں کر سکدا۔ مطلب ماں نے پیدا کیتے ہوندا اے، ماں دا تسی شکر نہیں ادا کر سکدے تے بھاویں جے کوئی دل اے کر لو۔ اک بندے نے آکھیا میں ست حج کرائے نیں، مطلب دھپ ہی تے پتھر ڈھیر گرم ہا، تے میں اپنی ماں نوں مونڈھے تے چک کے نا ست حج کرائے نیں، میں اپنی ماں دا حق ادا کر چھڈیا۔ تے ایہہ فرمایا گیا کہ توں اپنی ماں دی اک رات دا حق ادا نہیں کیتا رے۔ اوہ بندے نے اپنی ماں نوں مونڈھے تے بہال کے ست حج کرائے نیں، تپش وچ، دھپ ہی، گرمی ہی، تے فیر وی فرمایا گیا توں اپنی ماں دی جیہڑی اک رات ہے نا، اوہدا وی حق ادا نہیں کیتا۔ اوہ رات کیہڑی ہے؟ جدوں ماں، توں چھوٹا پیشاب کر چھڈنا ہے اسی، تے ماں سانوں سکے تے پا کے تے آپوں گلے تے پے جاندی سی۔ سردی وچ تھوڑے کپڑے وی گلے ہون نا، تے بندہ لاہ کے پراں ماردا ہے۔ تے اوہ رب 70 ماواں توں زیادہ پیار کردا ہے۔ اوہ نہیں چاہندا میرا بندہ اگ وچ جائے۔ اوہ بہانے ڈھونڈدا ہے، بڑے بڑے بہانے ڈھونڈدا ہے، صحیح گل ہے، لیکن اسی اوہ بہانیاں نوں نہیں پھڑدے۔ تے اوہ کہندا ہے ایہہ چیز کرو تے ایہدیاں 10 نیکیاں لبھنگیاں۔ اینڈا منافع کوئی دیندا ہے دنیا اتے؟ 1 روپیہ دیو تے 20 ٹافیاں لبھ جان دیاں، 10 لبھن دیاں۔ ہن تے 2 روپے دیو تے اک ٹافی لبھدی اے۔ فبأي آلاء ربكما تكذبان۔ تم اپنے رب کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ جزاک اللہ۔ ایہہ میرے پچھے ویکھ لو، میرے فین کھڑے۔ اک، دو، دو، چھ اوتھے کھڑے نیں۔ کنے میرے فین ہو گئے؟ اٹھ میرے فین ہو گئے۔ اچھا، پکھے آندے نیں، ایہہ ہن ایہناں نوں جوڑن لگے آں۔ JFC دے پکھے نیں، JFC دی کمپنی ہے تے بڑی ودھیا کمپنی ہے۔ ایہہ اسی 11 پکھے لئے نیں اسی، تے سانوں بیٹھے جے تقریباً 4500 تک پکھا بیٹھے۔ اوہ اسی ہن فٹ کرن لگے آں۔ ایہہ ویکھ لو، پیکنگ ایہدی بڑی ودھیا ہے۔ پیکنگ وچ ایہہ شاپر دیندے نیں، جیہڑا اسی اوہ چاڑھیا اتے، ویکھیا جے۔ ایہہ جالیاں پئیاں نیں، مثلاً ایہہ دو جالیاں وی ہے نیں، ایہدے وچ پر وی آئے اک۔ اوہ ایہہ ڈنڈے پئے نیں۔ ڈنڈے۔ ویڈیو بنانا پئے نا۔ تے میں یاد کرانا۔ ایہہ ڈنڈے پئے نیں، ایہہ موٹراں پئیاں نیں۔ تے ایہہ پکھا تیار ہوندا پیا۔ اوہ پیسے دینے، مینوں یاد رکھنا۔ توں جڑوان لگے، مینوں پیا یاد رکھنا۔ ایہہ دو جوڑ چھوڑے نیں اسی۔ ایہہ پیکنگ ایہدے نال آندی ہے، مطلب وچ پیک ہوئی ہوندی ڈبے وچ، ایہہ تسی آپوں پیک کر سکدے ہو۔ مطلب زیادہ عرصہ رکھنے ہون تے توڑنی پیندی، اونج پیکنگ ایہہ آ رہی ہے کاغذ وچ۔ میں تہانوں چیک کرانا۔ چیک کرانا۔ مطلب ایہہ ہو گیا، ایہہ دیکھیا جی، اس تے اگے پر لگدا ہے۔ ایہدی پیکنگ we check کرو، بہترین پیکنگ۔ ایہدی اگلے پاسے جالی۔